جامع رحمانیہ ادارہ علی شان، جامع رحمانیہ ادارہ علی شان، جامع رحمانیہ ادارہ علی شان، پڑھتے نے بچے تھے رب دا قرآن، جامع رحمانیہ ادارہ علی شان، جامعہ دے وچ اج جلسہ پیارا ہے، جامعہ دے وچ اج جلسہ پیارا ہے، دوروں دوروں لوگ آئے عجبی نظارہ آئے، دوروں دوروں لوگ آئے عجبی نظارہ آئے، ہر پاسے دستی عوام ہی عوام، جامع رحمانیہ ادارہ علی شان، جامع رحمانیہ ادارہ علی شان، جامع رحمانیہ ادارہ علی شان۔ توجہ کرو میں کیوں نہ کہنا جاواں، شہر کنگن پور دی عظیم درسگاہ ہے، شہر کنگن پور دی عظیم درسگاہ ہے، اس درسگاہ اتے راضیوں الہ ہے، اس درسگاہ اتے راضیوں الہ ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک اہل حدیث قرآن کانفرنس مولانا محمد یوسف پسروری صاحب۔ اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دوں گا شیر پنجاب خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم
من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا وقال النبي صلى الله عليه وسلم إن لي أسماء أنا أحمد وأنا محمد صلى الله عليه وسلم وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِي وَأَنَا الْعَاقِبُ لَا نَبِيَّ بَعْدِي لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ وَأَنَا الْمَاحِي يَمْحُو اللَّهُ بِيَ الْكُفْرَ وقال النبی صلی اللہ علیہ وسلم انا خاتم النبیین لا نبی بعدی وقال النبی صلی اللہ علیہ وسلم اوتیت جوامع الکلم ونصرت بالرعب واحلت لی الغنائم وجعلت لی الارض مسجدا وطہورا وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ أُوتِيتُ الشَّفَاعَةَ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، ایکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخشے، رنج بخشے، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٍ فَعَالٌ لِمَا يُرِيدُ نَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ إِنَّ رَبِّي قَرِيبٌ مُجِيبٌ وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کل ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ اچھی کہہ دیو، گوڑے چھڑ کے کہو صلی اللہ علیہ وسلم۔ تسا احباب نے ملک دے جید علماء اور خطابات خطابات نو سنے، مختلف موضوعات تے علماء نے اپنے اپنے خیالات دا اظہار کیتا ہے۔ اللہ تھوڑا سننا، علماء دا کے سنانا اپنی بارگاہ چ اللہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ اور میرے انتہائی محترم میری جماعت دے بزرگ، اس مدرسے دے بانی، اس مرکز دے بانی حضرت قاری محمد صادق صاحب،
حافظہ اللہ تعالی، میری دعا ہے کہ اللہ انہاں دے اس لگائے ہوئے پودے نو قیامت دیاں دیواراں تک ہریا بھریا رکھے۔ اچھی کہہ دیو آمین۔ جڑے لمے پے نے وچ انہاں اٹھا دیو، سیدھے ہو کے بہو، مجلس دے خلاف ہے، توڑ جانا ہی تو ہاں بھی جے دھند نہ پئی ہوندی تے ادھے بجے ویسے ہی ٹر جاندے نے جدوں میری واری ہوندی، تو اج رب نے تھانوں ڈکیا باہر دھند پا گئے، انہی لوگ کدھر جاؤ گے؟ توجہ ہے جے میرے ول کے کوئی نہ؟ میں پیغمبر علیہ السلام دی ختم نبوت دے حوالے نہ تھوڑے نہ چند گزارشات کرنا چاہنا، اور یہ مسئلہ بڑا اہم ہے، عقیدے دا مسئلہ ہے۔ نبی دی ختم نبوت دے جس مسلمان دا ایمان نہیں وہ مسلمان ہی نہیں، اور ختم نبوت دا عقیدہ جس انسان دا مضبوط نہیں وہ مسلمان کہلوان دا حقدار ہی نہیں۔ قرآن دے اندر 4 مقامات تے میرے پیغمبر دا نام آئے، اصل نام، ذاتی نام آپ دے 2 نے، باقی سارے نام صفاتی نے۔ ایک محمد ذاتی ہے، ایک احمد ذاتی ہے، صلی اللہ پڑھو درود صلی اللہ علیہ وسلم۔ تھوڑی جی ہوش کرو، کوئی نہیں انشاءاللہ، جتھے انہی راتوں کڑ لئیے، کو گھنٹہ اور کڑ لو۔ محمد انہوں کہیں دینے جدی سارا جگ تعریف کرے، تے احمد انہوں کہیں دینے جڑا سارے جگ نالو ود کے عرش دے رب دی تعریف کرے۔ آپ دا نام پاک قرآن دے اندر 4 مقامات تے آیا ہے، اور 4 فرقیاں دا ہی رد کیتا ہے۔ پہلا مقام ہے 4تھا پارا، اللہ نے کیا ہے، وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ یہ تھے کنہ دا رد ہویا پتہ جڑے آندے نے کہ نبی زندہ ہے، آقا علیہ السلام تے زندہ نے، ہر جگہ تے حاضر ناظر ہوندے نے، سارا کچھ ویندے نے۔ حیاتیاں دا رد اللہ نے اس قرآن دی ایت کیتا ہے۔ آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تو رحلت فرما گئے نے۔ آمینہ دے لال دی 4 پئی پئی ہے، تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آندے نے، تے آپ دے چہرے مبارک تو چادر پراں کیتی ہے، تے آپ دی پیشانی تے بوسا دیندے نے، تے آندے نے سونیاں موت جڑی اونی سی آ گئی ہے، ہن آج تو بعد تھانوں موت نہیں آئے گی۔ تے ابو بکر مسجد نبوی چاہندے نے، تے میرے عمر نے تلوار میان چو کھچیے، تے آندے نے ما مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول فوت نہیں ہوئے۔ تے حضرت ابو بکر آندے نے عمر بہ جا، عمر نے فابا عمر نے انکار کر دیتا ہے۔ تے ابو بکر مسجد نبوی تے ممبر تے آندے نے عمر تسی آندے ہو اللہ دے رسول فوت نہیں ہوئے، تے تیرے کو کوئی دلیل ہے عمر؟
تے عمر آندے نے دلیل تے کوئی نہیں. فرمایا پھر عمر بہ جا. ابو بکر ممبر تے کھڑے ہوندے نے تے خطبہ پڑھ دینے تے آندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات. جیڑا تھوڑے وچوں عبادت کردا سی محمد دی او دا رب تے فوت ہو گیا ہے. تے من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. تے جیڑا تھوڑے وچوں عبادت کردا ہے اللہ دی او دا رب زندہ ہے تے زندہ رہے گا, انہوں کدی موت نہیں آئے گی. تے نالی ابو بکر قرآن دی سیت نو پڑھ دیندے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے منو یقین ہو گیا ہے کہ آقا دنیا تو چلے گئے نے. ایتھے پیغمبر دا نام لے آکے حیاتیاں دا رد کر دیتا ہے بھی آقا دنیا چ زندہ نہیں, وہ فوت ہو چکے. ہن دوسرے مقام تے آیا ہے میرے پیغمبر دا نام 22 پارے چ ما کان محمد ابا احد من رجالکم, نہیں ہے محمد مگر تھوڑے ساریاں دے وچوں کسے دے باپ نہیں بلکہ وہ اللہ دے رسول نے. وَلَٰكِن رَسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ, وہ خاتم النبیین نے. انہوں تو بعد قیامت تک نواں نبی آنا ہی کوئی نہیں. وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا. ایتھے مرزیاں دا رد کیتا ہے جنہاں قیامت تک دعوے نہیں کرنے نوے نبیاں نے. سلاسون کذابون دجالون. آقا فرماندے نے میرے تو بعد قیامت تک 30 جھوٹے نبی ہون گے. تے آپ دی زندگی جو دو نے دعویٰ کیتا, مسلمہ قذاب نے آپ دی زندگی دعویٰ کیتا ہے نبوت دا جڑے یمن دا سی. ذرا غور کیجئے, یہ آپ نے پشین کو ہی اپنی زندگی جی دے دی تھی کہ میرے تو بعد قیامت تک 30 جھوٹے نبی دعویٰ کرن گے کہ میں نبی ہوں. مرزیاں دا رد ہویا تیسرا مقام. ایتھے رد کیتا ہے فقہ حنفیہ دا. اب مالکی شافی سول وردی سمیت وردی بغیر وردی ہے جڑے پھر دن میں جنوری فروری مارچ اپریل. ایتھے میرے پیغمبر دا نام آندہ ہے بِمَا نُزِّلَ عَلَىٰ مُحَمَّدٍ وَهُوَ الْحَقُّ. آسان جو اپنے نبی تے نازل کیتا ہے محمد تے او حق کے, تے جیڑا آپ دی زبان چو نکل چکے ہے او بھی حق کے, تے جیڑا آپ تے نازل ہویا ہے او بھی بولو بولو او بھی حق کے, سچے پاک کے لا شک کے. ایتھے انہاں لوکاں دا رد کیتا ہے جڑے حدیث نو چھڈ کے اماماں دے قولاں نو ترجیح دیندے نے. حدیث تو ٹھیک ہے میری عقل کے خلاف ہے میں نہیں مانتا. حدیث تو ٹھیک ہے میرے امام کے قول کے خلاف ہے میں نہیں مانتا. حدیث تو ٹھیک ہے لیکن میری قیاس اور رائے کے خلاف ہے میں نہیں مانتا.
اتنے انہوں لوگوں کا رد کیتا ہے کہ قول قیاس عقلاں فتوے پوری کائنات دے اماماں دے قول ایک پاسے، محمد دی حدیث ایک پاسے. نبی دی حدیث دا مقابلہ نہ کسے دی عقل، نہ کسے دا فتوہ، نہ کسے دی قیاس رائے مقابلہ کر سکتی. ہن چوتھے مقام تے بھی میرے پیغمبر دا نام آیا، محمد الرسول اللہ صلی اللہ، کہہ دیو صلی اللہ علیہ وسلم، والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. ایتھے کنہ دا رد کیتا ہے جڑے نبی دے صحابہ دے دشمن نے. یعنی محمد الرسول اللہ ایک دعوے، اس دعوے دے گواہ میرے پیغمبر دے صحابہ نے. صحابہ دے دشمنانو اللہ نے اس قرآن دے مقام تے للکارے ہے، والذین معہو، وہ لوگ جڑے میرے پیغمبر دے نال رہے. معہو تو مراد ابو بکر صدیق ہے، اشداء علی الکفار تو مراد عمر فاروق ہے، رحماء بینہم تو مراد میرا عثمان ہے، تراہم رکعن سجدن تو مراد میرا علی ہے. اور اگے کیا ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل، یہ پیغمبر دے یاروں نے جنہ دیاں مثالہ اللہ نے تورات انجیل چ دے چڑیاں نے. کو توجہ ہے جے کوئی نہ؟ چار مقام نے، چو مقامات چار فرقیاں درات. میں دوسرا مقام تو صاحباب دے سامنے پڑھے ہے ختم نبوت دے حوالے نہ. ختم نبوت دا مسئلہ ایک ایسا ہے کہ اللہ نے بھی یہ کانفرنس عالم ارواج کی تھی، یعنی 1.25 لاکھ انبیاء سامعین، جلسہ ختم نبوت تے عظمت مصطفیٰ تے خطیب خود خدا تے اللہ لگے نے ہونے نبیاں نہ گل کرن. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن بی ولتنصرن قال اقررتم واخذتم علی ذالکم اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معکم من الشاہدین. ایک کدوں گل ہوئی ہے کنگن پوریو، کاف کون دیاں منزلہ اجے پیلیاں سل. جنہاں نو آقا دی ختم نبوت نہ پیارے اچھی کہو سبحان اللہ. کاف کون دیاں منزلہ اجے پیلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی. رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی. آیا پورے جہان دا چل بن کے جدی وچ بابل پیش گوئی ہوئی سی. شمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی. اے میرے آدم، اے میرے موسیٰ، اے میرے عیسیٰ، مولانا محی الدین صاحب، اے میرے آدم، اے میرے موسیٰ، اے میرے عیسیٰ، اے میرے ہود، اے میرے شعیب، اے میرے انبیاء دی جماعت، تھانو کلاہ نبوت دے دیاں
کتاباں دے دیاں شریعتاں دے دیاں تھانوں میں دنیا تے بھیج دیواں تھوڑیاں نبوتاں کتاباں امامتاں شریعتاں دا سکہ جاری اور ساری ہوئے پھر اسی دوران ثم جاءکم رسول پھر میرا رسول آ جائے عربی گرامر دی روح نہ ثم تراخی واسطے ہوندا ہے اگے نون شکیلا دا لیا کے رب بھار پا کے گل کر رہے ہیں پھر میرا رسول آ جائے جی اللہ جی فرمایا جدوں آ جائے او دے آن تو بعد تساں اپنیاں امامتاں دے سکے نہیں چلانے اپنیاں نبوتاں دیاں موہراں نہیں چلانیاں اپنیاں کتاباں دا نظام نہیں چلانا اپنیاں شریعتاں دا نظام نہیں چلانا بلکہ او دے آن تو بعد سارا کچھ چھڈ کے تساں آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا ہے یہ کنہاں نو کیا جا رہا ہے بولو نبیاں نو کیوں آدم دنیا تو چلے گئے نبوت بھی نال ہی گئی تے 10 صحیفے بھی نال ہی لے گئے حضرت نوح دنیا تو چلے گئے نبوت بھی گئی شریعت بھی گئی حضرت موسیٰ دنیا تو چلے گئے نبوت بھی گئی تورات بھی گئی حضرت عیسیٰ دنیا تو چلے گئے نبوت بھی گئی انجیل بھی گئی نبی داؤد دنیا تو چلے گئے نبوت بھی گئی زبور بھی گئی حضرت ابراہیم دنیا تو چلے گئے نبوت بھی گئی تے نال ہی انہاں دے 10 صحیفے بھی گئے نبی ادریس دنیا تو چلے گئے نبوت گئی 30 صحیفے بھی گئے نبی شیس دنیا تو چلے گئے نبوت بھی گئی 50 صحیفے بھی نال ہی لے گئے جیڑا نبی دنیا تو چلا گیا ہے نبوت بھی گئی شریعت بھی گئی آمینہ دا لال دنیا تو ٹر گیا ہے نبوت بھی قیامت تک کے شریعت بھی قیامت تک کے ہن قیامت تک نواں نبی بھی نہیں ہونا تے نواں دین بھی بولو نہیں ہونا نواں نبی نہیں آ سکتا تے نواں دین کیویں آ سکتا بولو آ سکتے بولو قیامت تک نواں نبی نہیں آئے گا لَتُؤْمِنُنَّ بِهِ میرے نبی ہو تسی دنیا دے امام بن کے جا رہے ہو تے جیڑا آ رہا ہے وہ تھوڑے ساریاں دا امام بن کے آ رہا ہے تسی دنیا دے امام تے ہو تھوڑا امام جدوں حاضر ناظر زندہ ہوئے گا نا کوئی نبی مسلح تے نہیں کھلو سکتا مولوی تے کھلو سکتا ہے نا بول دے نہیں لَتُؤْمِنُنَّ بِهِ ترجمہ ایک اور سنیا جے توجہ پوری کائنات تھوڑا کلمہ پڑھے میرے نبیو تسا سارے نے مل کے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنا ہے ہن قیامت آئے گی نواں نبی نہیں ہونا ایک نبی نہیں ہونا ہے قرب قیامت او دا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام جامعہ مسجد دمشق دا مینار سفید رنگ دا مینارہ بن چکے ہے زرد رنگ دیاں 2 چادراں ہون گیاں جدے اندر حضرت عیسیٰ علیہ السلام لپیٹے ہون گے فرشتیاں دے پران دے اتے اسرا ہاتھ رکھے ہون گے فجر دی اذان ہو چکی ہوئے گی امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ ہے وہ مصلی امامت تے موجود ہون گے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول اس مینارے تے ہوئے گا سر دے والا چو پانی نچڑ رہا ہے وہ پانی جدوں ڈگے گا نا چہرے تے اس طرح لگے گا جی میں موتی ڈگ رہے نے تے حضرت عیسیٰ نو آؤندیاں امام مہدی ویکھن گے آکھن گے آ جاؤ تسی نبی ہو تسی آجو نماز پڑھاؤ ہی تھوڑے مگر نماز پڑھنا چاہنے تے حضرت عیسیٰ علیہ السلام کی آندے نے کنگن پوریو امام مہدی نو آندے نے نماز تسی پڑھاؤ میں تھوڑے مگر نماز پڑھنا آیا کیوں
اج میں نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا۔ کی بن کے آیا؟ امتی بن کے آیا۔ ہن نبی کہہ رہا ہے میں امتی بن کے آیا، تے ایک کانا الو دا پٹھا کہہ رہا ہے میں نبی بن کے آیا۔ سب تو پہلا دعویٰ 1891 دے اندر مرزا غلام احمد قادیانی نے یہی کیتا ہی کہ میں عیسیٰ بن کے آیا۔ پہلا دعویٰ 1891 دے اندر قادیان دے اندر انہیں 2 کتاباں لکھیاں، ایک توضیح المرام، ایک فتح اسلام دے نام نہ۔ مرزا غلام احمد قادیانی دیاں 2 کتاباں پریس دے اندر آئیاں۔ اہل حدیث دے سرخیل، میری جماعت دے عظیم مجاہد، میرے مسلک دے عظیم ترجمان مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ پریس دے اندر آئے کسے کام دے سلسلے چ، اتھے کتاباں 2 پہیاں ویکھیاں۔ انہاں کتاباں نو جدو پڑھیا تے پریس والے نو کہن لگے کتاباں کنے دتیاں نے؟ انہوں نے کہا جی مرزا غلام احمد قادیانی نے دتیاں نے۔ مولانا دا چہرہ سرخ ہو گیا، فرمان لگے نواں فتنہ شروع ہو گیا۔ 1891 دے اندر اس دن تو تحریک ختم نبوت دا آغاز ہویا انڈیا دے اندر۔ تحریک ختم نبوت دا پہلا بانی مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ اہل حدیث۔ مولانا محمد حسین بٹالوی نے پورا ایک پھر سوالات لکھے مرزے دے بارے دے اندر نا، پیدے چاہوی آ بیا کدی آندا میں خدا ہاں، کدی آندا میں عیسیٰ ہاں، کدی کہندا میں یسوع مسیح ہاں، کدی کہندا میں فلاں ہاں فلاں ہاں۔ جو کچھ انہیں دعوے کیتے سارے لکھ کے نا، تے سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ اس وقت دے بہت بڑے پائے دے عالم سن، جنہ دا جامعہ نظیریہ سی دلی دے اندر، انہاں دے سامنے انہاں سوالات نو پیش کی تھا۔ گل بڑی توجہ نہ سنیا جے، لوگ آج ختم نبوت دے ٹھیکے دار باندھے نے، پہ اہل حدیثاں دا کوئی کردار نہیں۔ سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ نے جدو مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ دا وہ خط پڑھیا، وہ رکا پڑھیا، وہ دے تھلے انہاں اپنے قلم نہ لکھ دیتا جدے اندر عیب موجود نے، وہ دے مرتد بے ایمان کذاب دجال ہون دے اندر کوئی شک نہیں۔ جدو مولانا نے تھلے لکھ کے اپنے سین کر کے مور لائی نا، پھر ای فتوہ، پہلا فتوہ سید نذیر حسین دہلوی اہل حدیث نے مرزا غلام احمد قادیانی دے اتے دیتا کہ دے بے ایمان کافر ہون مرتد ہون کوئی شک نہیں۔ پھر وہی فتوہ پورے انڈیا دے اندر، برے صغیر پاک و ہند دے شہراں دے اندر، قصبیاں دے اندر لے کے مولانا محمد حسین بٹالوی پھرے، پھر اس فتوے تے 200 علماء دے سین کروائے کہ مرزے دے بے ایمان کذاب مرتد دجال بے ایمان ہون دے اندر شک کوئی نہیں۔ وہ دے اندر دیوبندی علماء بھی سن جنہ سین کی تھے، وہ دے اندر بریلوی علماء بھی سن۔ پھر پیدل چل چل کے مولانا محمد حسین بٹالوی نے سین کروائے، اور روحانی خزائن دی جلد نمبر 11 دے اندر مرزا لکھ دے کہ میرے سب تو پہلا کفر دا فتوہ لانا والا محمد حسین بٹالوی ہے، اور انہیں میرا پھڑ کے جنازہ کر چھڑے ہے۔ ایسے ہی توضیح المرام فتح اسلام دا جواب دو کتاباں دا سب تو پہلے کنے لکھیا ہے؟ اہل حدیث دا سپوت، اہل حدیث دا سرخیل مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے 1903 دے اندر انہاں دو کتاباں دا مرزے دیاں کتاباں دا جواب لکھیا۔
جڑی کتاب لکھی دا نام سی تائید اسلام. بر صغیر پاک و ہند دے اندر نبی دی سیرت دے حوالے نہ کسے کتاب نہیں لکھی. پہلی کتاب نبی دی سیرت نے لکھی وہ بھی اہل حدیث عالم دین قاضی سلیمان سلمان منصور پوری نے لکھی. میرا خیال کہندا ہے میرا تھانوں سمجھ کو نہیں آ رہی. اس ٹائم تے تقریر کرنا تے سننا کوئی سوکھا کام نہیں. میں ایڈیاں قیمتی گلاں کر رہا تھوڑے نا جڑیاں ہزاراں کتاباں پڑھ کے بھی تھانوں کدوں نہیں لبنی. جدوں انہیں کہا کہ میں عیسیٰ، قاضی صاحب نے اپنی کتاب تائید اسلام دے اندر لکھیا تو آنا میں عیسیٰ ہاں تے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول تے دمشق چ ہونا ہے، سفید مینارے تے ہونا ہے. حضرت عیسیٰ نے حج کر کے واپسی جدوں مدینے جانا ہے تے راہ دے وچ حضرت عیسیٰ علیہ السلام نو موت آئے گی. 40 یا 45 سال دنیا چ زندہ رہن گے، شادی کرن کے اولاد ہوئے گی. پھر مکے تو حج کر کے جدوں واپسی جان کے راہ چ موت آ جائے گی. حضرت عیسیٰ علیہ السلام دا جدوں نزول ہونا ہے پوری دنیا جو کفر ختم ہو جائے گا. کوئی دنیا چ کفر دا نام لین والا نہیں رہے گا، کافر سارے ختم ہو جان. تے قاضی سلیمان آندے نے تیرے آن دی وجہ تو لوکی کافر بنن ڈے نے تے حضرت عیسیٰ دے آن دی وجہ تو کفر ختم ہو رہا ہے. کیونکہ مرزے نو منن والے بھی تے کافر ہی نے نا، بول دے نہیں یار. مرتد بے ایمان کافر ہے نا کہ نہیں. تے پھر حضرت عیسیٰ علیہ السلام نے دفن کتے ہونا ہے؟ آقا نے فرمایا میرے قدمہ چ میں تے عیسیٰ دوویں جنے اسی اکو قبر چو اٹھاں گے. روضہ رسول دے اندر پیغمبر دے قدمہ دے اندر او جگہ پئی ہے خالی جتھے حضرت عیسیٰ علیہ السلام نے دفن ہونا ہے. قاضی سلمان منصور پوری فرمان لگے تو آنا میں عیسیٰ، حضرت عیسیٰ دا جنازہ تے مومنین نے پڑھنا ہے تے جنہیں تیرے منن والے نے وہ سارے مرتدین نے، وہ تے کافر نے. جنہ تیرا جنازہ پڑھنا ہے وہ کافر نے، جنہ عیسیٰ دا جنازہ پڑھنا ہے وہ مومنین نے. ہن حضرت عیسیٰ علیہ السلام دا جنازہ کتھے ہونا ہے؟ مسجد نبوی دے اندر. دفن کتھے ہونا ہے؟ نبی پاک دے روضے دے اندر. قیامت دن آقا فرماندے نے میں تے عیسیٰ کو قبر چبار اٹھائے جاواں تے مرزا کتھے مریا ہے؟ وہ بولو دے صحیح نا. مرزے نا پہلا مبالہ جنہیں کیتا ہے نا، پہلا مبالہ، حیران ہو جاؤ وابیو، حیران ہو جاؤ. مرزے دیاں دو کتاباں دا جواب کنے لکھے؟ اہل حدیث عالم دین نے. مرزے دے خلاف کفر دا فتویٰ کنے دیتا ہے؟ اہل حدیث عالم دین نے. مرزے دے خلاف تحریک کنے چلائی ہے؟ مولانا محمد حسین بٹالوی نے. مرزے نا امرسر دے اندر 1993 دے اندر 1893 دے اندر پہلا مبالہ امرسر دی عیدگاہ دے اندر جنہیں کیتا ہے وہ اہل حدیث دا عالم دین مولانا عبدالحق غزنوی رحمت اللہ علیہ. پہلا مبالہ مرزے دے نال جنہیں کیتا ہے مولانا عبدالحق، بولو بولو، عبدالحق غزنوی رحمت اللہ علیہ. اور اس مبالے تو بعد مرزا 1908 دے اندر جہنم رسید ہویا ہے. مولانا عبدالحق غزنوی 1917 فوت ہوئے نے. مرزے دے فوت ہونے تو بعد مولانا 10 سال زندہ رہے نے. مرزے دے بے ایمان ہونے دے اندر ایتھے ہی سب تو وڈی دلیل ہے کہ مرزا مر گیا پہلے. دوسری موت مرزے دی مبالے دی شکل دے اندر مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ دی مقابلے چوئی.
مولانا ثناء اللہ امرسری وہ شخصیت ہے جن نے مرزے دے خلاف سب تو زیادہ کتاباں لکھیاں نے. مولانا ثناء اللہ امرسری وہ شخصیت ہے جن نے مرزے دے خلاف سب تو زیادہ مناظرے کیتے نے. مرزا اگے اگے تے مولانا ثناء اللہ امرسری پیچھے پیچھے. مرزا اتنا تنگ آ گیا سی. مرزے دی ایک کتاب رسالہ مجموعات اشتہارات مجموعات مرزیاں دی کتاب ہے. وہ مرزا لکھ دے مرزے نے خط لکھیا غلام محمد قادیانی نے مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ نے. انہیں کیا میں تیریاں کتاباں تو تیرے مناظریاں تو تیرے فتوحات فتوہ جات تو میں تنگ آ چکیا. مرزے دے الفاظ سنو توجہ. میں دعا کرنا کہ اگر میں جھوٹا ہاں میں ثناء اللہ امرسری دی زندگی چ مر جا تاکہ ثناء اللہ تے دی جماعت خوش ہو جائے. اگر ثناء اللہ جھوٹا ہے تے میری زندگی چ مر جائے. تے نال ہی مرزا کے تھلے لکھدا ہے غلام محمد قادیانی کہندا ہے گل میں آپ نہیں کہہ رہا یہ اللہ نے منو الہام کیتا ہے اتوں وہی آئی ہے. یہ اللہ دی طرفوں ہے میں گل کہہ رہا. یہ لیٹر لکھن تو بعد مرزا غلام محمد قادیانی 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہا ہے. لوگوں مرزا 1908 دے اندر حیضے دی موت مریا ہے. لاہور دے اندر لیٹرین دے اندر انہوں موت آئی ہے. پھر جتھے نبی دفن ہوئے اوتھے ہی انہوں جتھے مرے اوتھے ہی دفن ہوندہ ہے. تے مریا کتھے ہوئے دفن کتھے کرنا چاہیے. ہاں پے پہ تے منہ فٹ کر چھڑنا چاہیے. یہ دی لاش یہ آندہ میں عیسیٰ ہاں میں نبی ہاں. یہ دی لاش پھر ٹرک چ پا کے نا تے ہندوستان قادیان دے اندر پہنچائی گئی. وہ جڑا ٹرک سی نا وہ دے اندر لوکاں نے گندگی اینی کو سٹی یہ دی لاش تے میت تے یہ دی میت گند تھلے نپ گئی. اور مرزا جدو مریا دے منہ جو بھی پخانا ہوندا سی. حیضے دی موت مریا انہیں لکھیا لیٹر تے کہ میں اگر جھوٹا ہاں تو میں حیضے دی موت مراں. اگر ثناء اللہ امرسری جھوٹا وہ بھی حیضے دی موت مرے. اور یہ حیضہ ہویا ہے اتنا زبردست کہ مرزے دی بیگم لکھ دیئے مرزا صاحب منٹ منٹ دے وچ لیٹرین سے جاندے سن. منٹ بعد پیشاب اینا کو کر دے سن. پہلو چھوٹا پیشاب بڑا ہوندہ سی پھر وڈا بھی شروع ہو گیا. پھر جدو مرن لگا منہ جو بھی آ گیا. ذلت دی موت مریا مرزا غلام محمد قادیانی. مولانا ثناء اللہ امرسری مرزے دے مرن تو بعد 40 سال زندہ رہے. کنے سال؟ اور بھابیو یاد کر لو کنے سال؟ 40 سال زندہ رہے مولانا ثناء اللہ امرسری. حیرانگی دی گل سناوا. مولانا ثناء اللہ امرسری امرسر آئے مرزائی کٹھے ہو گئے. مولانا ثناء اللہ امرسری نو مرزائی آندے نے تھوڑی سنیا جی ساڑھے مرزے دی موت جڑی ہے وہ تھوڑے مبالے دی شکل چوئی. کہنے لگے ہاں انہیں آپ ہی لیٹر لکھا ہی میں تو نہیں سی انہوں گیا. کہنے لگے جی چلو اہی تھوڑے نہ مبالہ کرنے تو ہی 1 سال تک اگر زندہ رہ گئے نا 1 سال تک تے اسی اپنا مسئلہ اپنا مذہب چھڑ دیاں گے اہی مسلمان ہو جائیں گے. تھوڑے نبی دا کلمہ پڑھنا. مولانا ثناء اللہ امرسری فرمان لگے مرزیاں نو تو ہی سال دی گل کر دیو میں 5 سال زندہ رہنا ہے 5 سال. مولانا نے جدو یہ گل کہی تے مولانا دوسرے سال دے وچی نا بیمار ہو گئے. انہیں سخت بیمار ہوئے مولانا ثناء اللہ امرسری امرسر دا جڑا وڈا ہسپتال سی نا وہ دے اندر داخل ہو گئے.
ہسپتال دا جڑا MS سی نا وہ مرزئی سی. اہل حدیث کٹھے ہو کے گئے مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ دے کول. فرمان لگے مولانا تسی ایتھے داخل ہو تے وہ مرزئی MS جڑا ہے وہ زہر دا ٹیکہ لا دے گا تسی مر جاؤ گے. تے مرزئی کہن گے ہی سچے ہو گئے ہاں وہ زہر دا ٹیکہ لان دے تسی مر جاؤ. اگے ہن توجہ ادھر میرے وال. مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ فرمان لگے وہ 10 ٹیکے بھی لائے ثناء اللہ امرسری نو موت نہیں آنی کیونکہ پیغمبر دی ختم نبوت تے منو یقین ہی ہے. وہ 10 ٹیکے بھی زہر دے لائے تے ثناء اللہ امرسری نو موت نہیں آ سکتی 5 سال تو پہلے. نال فرمان لگے میں اتنے 5 سال کیا ہی اگر 50 سال بھی کہہ دینا پھر بھی ثناء اللہ امرسری نو کچھ نہیں سی ہو رہا. مرزا بے ایمان جلت دی موت مرے. اگے آئیے مولانا قاضی سلیمان سلمان منصور پوری نے اپنی کتاب تائید اسلام چ لکھیا کہ تو آنا میں نبی ہاں میں عیسیٰ ہاں تے میں تینوں پشین گوئی دینا تیرا مدینے چ مرنا تے دور دی گل ہے تو مکے مدینے دا منہ بھی نہیں ویکھ سکتا. اس پشین گوئی تو بعد مرزا 10 سال زندہ رہا ہے. 10 سالاں چ مکہ مدینہ ویکھنا تے دور دی گل ہے مکے مدینے دی واہ بھی نہیں پا سکیا. پھر ماننا سچا نبی کون ہے؟ بولو محمد الرسول اللہ. کہہ دیو محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی 7 فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. تے گل سن والی جے کمال دیجے توجہ میرے وال. او ختم نبوت دا سالہ آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا. ماشاءاللہ بابے ری نعرہ مار کے آپ سو جاندے نے. پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. نبی علیہ السلام دی حدیث ہوئی فرمایا میرے کئی نام نے محمد تے احمد صلی اللہ علیہ وسلم. وَأَنَا الْحَاشِرُ حاشر بھی میرا نام ہے. یحشر الناس علی قدمیہ پوری امت قیامت دے دن میرے قدمہ دے کٹھی کی دی جائے گی. وَأَنَا الْمَاحِي يَمْحُو اللَّهُ بِيَ الْكُفْرَ لوگوں میں ماہیاں میرے ذریعے اللہ نے کفر نو مٹا دیتا ہے. وَأَنَا الْعَاقِبُ میں عاقب ہاں. لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ عاقب انہوں کہیں دینے جدے تو بعد قیامت تک کوئی نواں نبی آئے گا نہیں. حدیث نمبر 2 اوتیت جوامی الکلم اللہ نے جامع کلمے منو دیتے نے کسے اور نو نہیں دیتے.
یہ میرے حصے چی آئی ہے. جو فلسفیوں سے حل نہ ہوا، نکتہ وروں سے کھل نہ سکا، وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں. فرمایا لوگو جامع کلمے اللہ نے مینوں دیتے نے، وَنُصِرْتُ بِالرُّعْبِ، ایک مہینے دی مسافت دے اتے دشمن تے میری حیبت تے روب تاری ہو جاندہ ہے. تے نمبر 3 وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا، اللہ نے پوری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے. یہودی نماز پڑھدا ہے اپنے کلیسا دے اندر، مجوسی نماز پڑھدا ہے اگ دے سامنے، ہندو نماز پڑھدا ہے مندر دے اندر، عیسائی نماز پڑھدا ہے گرجے دے اندر. جدوں میری واری آئی اللہ نے پوری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے. سونے محبوب جی حمام تو علاوہ، قبرستان تو علاوہ، روڑی تو علاوہ، چرستے تو علاوہ، آئیے ذرا اوٹھاں دے وارے تو علاوہ، یہ جڑیاں 5-6 جگہ نے انہاں تو علاوہ پوری زمین میں تھوڑے واسطے مسجد بنا دیتی ہے. اللہ جی کسے میرے امتی دا دل کردہ ہے کہ میں با جماعت نماز پڑھا، جماعت نہ نماز پڑھا. اللہ جی ہے وہ کلہ جنگل دے ویچے، فرمایا پانی کوئی نہیں، وہ زمین تے ہاتھ مارے چار کے، ہاتھ نو اپنے چہریاں تے چہرے تے مار لے، ایک ہاتھ دوجے تے مار لے، دوسرا دوسرے تے، سجا کھبے تے کھبا سجے اتے ہاتھ مار لے، تیمم ہو گیا ہے. ہن اذان پڑھ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے، میں آسمان دے فرشتے دے مقتدی بنا دے گا. وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا. پہلے نبی آئے اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ، پہلے نبی آئے کوئی ایک قوم دا نبی بن کے آیا ہے، کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا ہے، کوئی 10 دا نبی بن کے آیا ہے، کوئی 20 دا نبی بن کے آیا ہے، کوئی 30 دا نبی بن کے آیا ہے، کوئی 40 دا نبی بن کے آیا ہے، کوئی شرق دا نبی بن کے آیا ہے، کوئی غرب دا نبی بن کے آیا ہے، کوئی شمال دا نبی بن کے آیا ہے، کوئی جنوب دا نبی بن کے آیا ہے. آئیے کوئی تحصیل ضلع ڈویژن دا نبی بن کے آیا ہے. جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں، آقا نہ 10 دے نبی نہ 20 دے نبی، نہ شرق دے نہ غرب دے نہ شمال دے نہ جنوب دے، نہ میرے آقا تحصیل دے نہ ضلع دے نہ ڈویژن دے، بلکہ سونیا جتھوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفائی ہوئے گی. کی ہوئے گی؟ تیری مصطفائی ہوئے گی. وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ، ختم نبوت دی گاڑی میرے تے آ کے روک گئی ہے. آدم تو چلی، موسیٰ دے بریک ماری، پھر عیسیٰ دے ماری، عیسیٰ دی چلی آمینہ دے لال تے بریک ماری. جویں عوامی گڈی لاہوروں چل دی ہے، کراچی جاندی ہے، کراچی تو اگے جائے گی سمندر چ ڈگے گی. آقا فرماندے نے ایک محل سی، اس محل دی آخری اٹ میں محمد، ایک ہی اٹ وہ لگن والی رہندی سی، وہ میں ہاں. ہن اس محل نو کوئی توڑ نہیں سکدا. باقی جنہیں نبی نے سارے نبوت دا تاج پہنایا ہے، تے منو اللہ نے 2 تاج پہنائے، ایک نبوت دا، ایک ختم نبوت دا. میرے بھائی وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ، ہن ختم نبوت دی گڈی جڑا چلائے گا نا وہ جہنم چ ڈگے گی سیدھی، جڑا نبی تو اگے چلائے گا. اللہ نے دنیا چی اپنے نبی دے بیٹے دے کے للے. کیوں؟ کیونکہ مسند دا وارث باپ تو بعد کون بنتا ہے؟ وہ دا بیٹا. تے اللہ نے ختم نبوت دے دروازے چ سوراخ بھی برداشت نہیں کیتا. رب نے دنیا نو دسیا جے اگر نبوت دینی ہوندی تے نبی دے بیٹیاں نو دیندا. میں انہاں نو کیوں بلا لیا ہے؟ دنیا نو دسن واسطے بیٹے دے کے میں تاں بلا لے کہ نبی دی ختم نبوت دے دروازے چ منو سوراخ بھی برداشت نہیں. پاکستان دے اندر سب تو زیادہ مناظرے مرزیاں نے کنے کیتے نے پتہ جے؟ مولانا حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ نے تے مولانا عامدین گکھڑوی رحمت اللہ علیہ نے.
تے پاکستان اور سعودی عرب دے اندر عربی دے اندر سب تو پہلی کتاب القادیاں کنہیں لکھی؟ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے۔ اہل حدیثوں، پہلی کتاب قادیانیوں دے خلاف اہل حدیث دے جرنیل نے لکھی، حضرت علامہ شہید رحمت اللہ علیہ۔ کتاب لکھ کے جدو مدینہ یونیورسٹی دے چانسلر دے سامنے رکھی تے کتاب دے اتنے لکھیا سی متلم مدینہ یونیورسٹی۔ تے چانسلر نے جدو کتاب پڑھی تے متلم پڑھیا، کہنے لگے متلم کٹ دے، لے تھلے فاضل مدینہ یونیورسٹی۔ تے علامہ صاحب فرمان لگے جے احسان اللہ ظہیر فیل ہو گیا تے یونیورسٹی دا چانسلر آندا احسان اللہ ظہیر فیل ہو گیا، میں یونیورسٹی بند کر دیاں گا۔ القادیانیہ کتاب لکھی، مکمل ہوئی تے سرانے رکھ کے علامہ صاحب سو گئے مدینے دے اندر۔ رات نو خواب کی آیا کہ روضہ رسول دا دروازہ کھلے ہے، آقا علیہ السلام باہر آئے نے، حضرت ابو بکر و عمر نال نے، آپ روضۃ من ریاض الجنہ دے اندر آقا نفل پڑھا رہے ہیں، ابو بکر و عمر پیچھے کھڑے نے، آقا آگے کھڑے نے، نفل پڑھا رہے ہیں۔ تے علامہ صاحب کہیں نے میں خواب چ وینا پیا کہ میں دروازے دے وچ کھڑا تے میں کہنا روضہ رسول دا دروازہ تے کدی کھلیا نہیں، اج کیویں کھل گیا ہے؟ تے آواز دین والا آندا ہے حافظ احسان اللہ ظہیر تیرے واسطے کھلیا ہے۔ آندے نے میں اپنی آنکھاں نال منظر سارا وینا پیا، جدوں انہیں کہنا تیرے واسطے کھلیا تے میری اکھ کھل گئی تے ادھروں مسجد نبوی دے میناریاں دے وچوں اشہد ان محمد رسول اللہ دی آواز آ رہی ہے، جدوں میری اکھ کھلی۔ آندے نے سارا خواب حضرت عبداللہ بن باز ساڈے مدینہ یونیورسٹی دے چانسلر سن، مفتی اعظم سن، انہاں دے سامنے میں بیان کیتا تے فرمان لگے احسان اللہ ظہیر جیڑی تو القادیانیہ کتاب لکھی ہے نا، پیغمبر دی ختم نبوت دا تحفظ کیتا ہی اللہ نے تیرا کم اپنی بارگاہ دے اندر قبول کر لیا ہے۔ اور پھر اگے آئیے مرزا غلام محمد قادیانی نے، جہنم مکانی نے، انہوں چیلنج کیتا مولانا محمد حسین بٹالوی نے، ایک بندے نہ تو مناظرہ کر لیں گا نا مبالہ، تے مبالے تو بعد تو 10 دن زندہ رہ گیا میں تیرا کلمہ پڑھ لاں گا، میں مننا گا کہ تو سچ ہے۔ اگر وہ سال میں دین نہ مبالے تو بعد تو 10 دن زندہ رہ جائے۔ گل سننا لیجئے، گل سننا لیجئے۔ مرزا کہنے لگا کیڑا بندہ ہے جدے نہ مبالہ کرنا ہے؟ فرمایا مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ۔ یہ کون سن؟ مولانا معین الدین لکھوی دے سکے دادا۔ جدو مولانا محی الدین عبد الرحمن لکھوی دا نام آیا، مولانا معین الدین لکھوی دے دادا جان دا، تے مرزا نس گیا، کہنے لگا میں یہ مبالہ نہیں کرنا۔ اگلی گل سنو، مولانا محی الدین صاحب نے مولانا محمد حسین بٹالوی نو کیا تو یار ٹائم لمحہ دے چھڑیا 10 دنوں دا، تو انہوں 3 دن بھی دیندا تے انہیں دوجے دن ہی پھڑک جانا سی، انہیں دوجے دن ہی مر جانا سی۔ پھر مرزا نے ایک اور جھوٹ بولیا، کہنے لگا مولانا محی الدین دے گھر اولاد نہیں ہونی، تے رب نے پھر پتر دیتا جس نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی دے باپ، مدینہ یونیورسٹی دے اندر پڑھے، مدینے چی رہے، اوتھے ہی فوت ہوئے، جنت البقیع چ دفن ہوئے۔ تو انہوں اس بات دا علم نہیں، تو وہ فرماندے ہوندے سن اپنی تقریر دے اندر مرزا غلام احمد قادیانی تے جھوٹے ہون دی سب تو بین دلیل میں ہاں۔ انہیں میرے ابا جی نو کیا سی تیرے ال اولاد نہیں ہونی، جدو انہیں دعویٰ کیتا انہیں کیا میں گل کہہ رہا کہ مولانا محی الدین عبد الرحمن لکھوی دے گھر اولاد نہیں ہوئے گی، لیکن اللہ نے منو پیدا کیتا مرزے نو جھوٹا کرنے واسطے۔ لوگوں مرزے دے جھوٹے ہون دی دلیل اے مولانا محمد علی مدنی لکھوی ہے۔ یہ تو وڈا کذاب اور کون ہو سکتا ہے؟ اس واسطے میرے بھائیو ہر وقت ہر دور دے اندر ہر میدان دے اندر مرزے دا تعاقب کیتا ہے تے اہل حدیثاں نے کیتا ہے، اور مرزا ہر میدان چو نسیا ہے۔
مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ دے نال دا مناظرہ ہویا. مولانا فرمان لگے بڑی دنیا جمع امرسر دے اندر. مولانا فرمان لگے بھی تو اپنے نبی ہون دی دلیل پیش کر. یہ کہنے لگا جی میرا نبی ہون دی دلیل ہے میرا نام ہے غلام احمد, تے غلام نالو لا دیو باقی احمد رہ جاندہ ہے تو اسمو احمد ہو میں ہی ہاں. تے مولانا ثناء اللہ امرسری فرمان لگے میرا نام ہے ثناء اللہ, ثناء نالو لے دیو باقی اللہ رہ جاندہ ہے. چولے جان دیئے میں تینوں کدوں نبی بنا کے بھیجیا سی. ایک جگہ دے کہنے لگا میرے بھی یہ فرشتہ وہی لے کے ہوندہ ہے. وہ فرشتے دا نام ہے ٹیچی میچی. جڑا میرے فرشتہ وہی لے کے ہوندہ ہے وہ دا نام کی ہے ٹیچی میچی ہے. وہ دا نام ہے لو صاحب لا لو. سارے نبیوں دے معجزے 300 میرے کلے دے معجزے 3000. یہ مرزا کہہ رہے ہیں. تے پہلا معجزہ کی ہے؟ پہلا معجزہ میرا ایسی جدو میری شادی ہوئی میں شادی دے قابل ہی نہیں سا. تے دوجا معجزہ کی ہے اے 9 مہینے جے ننگے نہیں سن میری بیوی نے بچے نو جنم بھی دے چھڑیا سی. حضرت علامہ شہید فرماندے نے وہ معجزہ جناب تہاڈا نہیں ہو تہاڈی بیوی دا معجزہ ہے. اس واسطے میرے بھائیو ہر وقت دے اندر اور پاکستان دے اندر جدو تحریک ختم نبوت چلی مرزیاں نو اقلیت قرار دین واسطے ادو کون سی سب تو پہلا عالم دین پاکستان دے اندر جنہیں تحریک نو چکیا ہے وہ مولانا حنیف ندوی رحمت اللہ علیہ سن جڑے اہل حدیث سن. میں کیڑے میدان چلا میں اہل حدیث پیش کراں. تحریر دے میدان چوی اور حیات مسیح دے اتے جنہیں کتاب لکھی شہادت القرآن 2 جلدہ دے اندر 1903 دے اندر مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ حضرت پروفیسر ساجد میر صاحب دے دادا جان اور شہادت القرآن پڑھی مولانا میر علی شاہ نے پیر میر علی شاہ نے. انہوں نے پتہ ہی کیا ہے انہوں نے کیا اس تو بعد اور قیامت تک حیات مسیح تے اور کوئی کتاب نہ بھی لکھی جائے اے مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب شہادت القرآن ہی کافی ہے حیات مسیح واسطے. اگے آئیے ایک کتاب لکھ کے مرزے کو بھیجی مولانا ابراہیم میر سیال کوٹی نے. مرزا اس کتاب دے لکھن تو بعد 5 سال زندہ رہا ہے. 5 سالہ اس کتاب دا جواب نہیں دے سکیا. اس تو بعد اج تک مرزے دی ذریت مرزے دی نپاک اولاد پوری دنیا دے مرزئی اج تک مولانا دی شہادت القرآن دا جواب اج تک کوئی مرزئی دے نہیں سکیا نہ قیامت تک دے سکتا ہے. اس واسطے اہل حدیث و تحریر دے میدان چ تقریر دے میدان چ مبالے دے میدان چ تصنیف دے میدان چ اور مناظرے دے میدان دے اندر الحمدللہ صف اول دے اندر اہل حدیث دے علماء الحمدللہ نظر آئے نے. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمدللہ. بھائیو وہی دعا کر لئیے. مولانا یاسین بلوچ صاحب دھند بہت زیادہ پئی ہے وہ اس وجہ تو نہیں آ سکے. جڑے علماء رہ گئے نے اور کون رہے باقی سارے میں رہا باقی سارے آئے نے. بلوچ صاحب دھند میں 6:30 بجے لاہوروں نکلیا تے ایک پروگرام لاہور بھی آیا سی میں وہ چھڑ دیتا میں کہا کر لیا تو پھر اکا ہی نہیں پہنچیا جانا. میں نیڑے دا پروگرام چھڑ کے تے کنگن پور آیا صرف اپنے بزرگاں دی وجہ تو قاری صادق صاحب دی وجہ تو اور اللہ دی رضا واسطے. اللہ تعالیٰ اس مرکز نو اور اس کانفرنس نو اللہ قیامت دیاں دیواراں تک جاری اور ساری رکھے. قاری صادق صاحب نو اللہ صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے اور انہاں دی جڑی آل اولاد ہے انہاں دے بچے نے جڑے ماشاءاللہ اپنے باپ نہ مل کے دین دا کم کر رہے نے اللہ انہاں دیاں کوششاں کافشاں نو اللہ قبول فرمائے. اور اس طرح جنہ علماء نے بیان کیتا ہے اللہ اپنی بارگاہ چ قبول فرمائے. جڑے بے اولاد نے اللہ نیک اولاد نصیب فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عبادہ المرسلین.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب جهنم وقنا عذاب الميزان ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم احسن عاقبتنا في الأمور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم احسن عاقبتنا في الأمور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما اللہ جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما اللہ جنہیں بے اولاد نے اللہ نیک اولادہ نصیب فرما میرے اللہ جنہیں اس مجمع چ بے اولاد نے اگر کوئی میرا بھائی میری بہن بے اولاد نیک اولادہ نصیب فرما میرے اللہ رات بیت گئی ہے تیرا قرآن سن دیاں سنا دیاں عرشاں دیا شاہ یہ رات لے کے لا کے قیامت دے دن جہنم دیاں وادیاں کولوں بچا میرے اللہ بھائی امجد صاحب دی لت خراب ہے اللہ انہوں نے شفا عطا فرما میرے اللہ جنہیں ساڑھے عزیز و اقارب ہسپتالہ گرانج بیمار نے شفا عطا فرما مال کا کوئی غرض لے کے بیٹھا ہے کوئی آس لے کے بیٹھا ہے اللہ کوئی امید لے کے بیٹھا ہے اللہ یہ سارے تیرے قرآن حدیث دے پروانے نے اللہ پوری رات گزر گئی تیرا قرآن سن دیاں سنا دیاں عرشاں دیا شاہ غیب دے خزانیاں چو ساڑیاں مدداں فرما اللہ جڑے ہسپتالہ کرانج بیمار پے نے اڈیاں رگڑ رہے نے چار پائیاں دے ہوتے اللہ انہاں نو شفا عطا فرما میرے اعمال کا انہاں نو شفا عطا فرما میرے اللہ بڑے بڑے دکھی نے اگر انہاں دے دکھ پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ دیتے جان اللہ او بھی ریزہ ریزہ ہو جان اللہ اپنے دکھڑے اپنے غم اللہ تینوں نہ سنائیے تے کنوں سنائیے عرشاں دیا شاہ ساڑھے غمانوں اللہ خوشیاں دے اندر بدل دے میرے مولا جڑے پریشان نے پریشانیاں دور کر دے اللہ جڑے بے اولاد نے نیک اولاد دے دے اللہ جڑے شرک و بدعات دے اندر پھنس گئے اللہ انہاں نو توحید و سنت دی سمجھ عطا فرما اللہ قبر دی کال کوٹری بڑی سخت ہے اللہ قبر دی کال کوٹری بڑی سخت ہے اللہ قبر دی کار کوٹری بڑی سخت ہے اللہ قبر دے سپ تے ٹھوئے بڑے سخت نے
اللہ قبر دے عذابہ کولو محفوظ فرما اللہ تیریاں بندیاں آئیاں اللہ نوجوان بچیاں اللہ میریاں بہناں میریاں ماواں آئیاں اللہ وہ بھی میریاں ماواں موجود رہے جنہ دے وال اسلام دے اندر ہی اللہ سفید ہو گئے اللہ نکے نکے بچے بیٹھے نے جوان سفید والا والے بڑھے اللہ تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے اللہ انہاں دیاں جولیاں نو خالی واپس نہ موڑی اللہ نیک تمنا آرزوਆਂ پوریاں فرما اللہ میرے قاری صادق صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ جڑیاں بچیاں قرآن و حدیث پڑھ رہیاں نے اللہ انہاں دے سینیاں نو قرآن حدیث واسطے کھول دے اللہ جڑے بچے حفظ کر رہے نے اللہ انہاں دے سینیاں نو قرآن واسطے کھول دے اللہ قاری صاحب تے بیٹھیاں دی دین دے معاملات دے اندر کوشش کاوش نو قبول فرما اللہ انہاں دے گھراں دے اندر رحمتاں برکتاں دا نزول فرما اللہ میدان محشر دیاں ذلتاں کولو محفوظ فرما اللہ میدان محشر دیاں ذلتاں کولو محفوظ فرما اللہ میدان محشر دیاں ذلتاں کولو محفوظ فرما اللہ میدان محشر چ ذلیل نہ کری رسوا نہ کری اللہ نبی دے جنڈے لواء الحمد تھلے جگہ نصیب فرما اللہ پیغمبر دی شفاعت نصیب فرما اللہ نبی دے گورے گورے ہتھاں دے وچوں حوض کوثر دا پانی پلا دے اللہ نبی دے ہتھاں وچوں حوض کوثر دا پانی پلا دے اللہ ساڈے تو ود کے گناہگار کوئی نہیں تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں اللہ ساڈے گناہاں نو معاف فرما اللہ ساڈے گناہاں نو معاف فرما اللہ اے رات دا او ویلا تو تھلے آسمان تے آنا حل من دائن حل من سائل حل من مکروب اللہ تو آوازاں دے دے کے کہنا کائنات دیا شاہ دنیا دیا شہنشاہ کائنات دیا بادشاہ دنیا دیا خالقہ تے مالکہ تیرے گھر دے فقیر تیرے در دے فقیر چولیاں پھیلا کے بیٹھے نہیں اللہ سڑیاں اٹھے ہوئے ہتھانو خالی واپس نہ موڑی اللہ ساڑے اٹھے ہوئے ہتھانو خالی واپس نہ موڑی اللہ ساڑے اٹھے ہوئے ہتھانو خالی واپس نہ موڑی آمین اچھی کہو اللہ جڑے ساڑے رشتہ دار دنیا تو فوت ہو گئے انہاں دیاں قبرانو جنت دے بغیچے بنا اللہ انہاں دیاں قبرانو جنت دے باغ بنا اللہ انہاں دیاں قبرانو جنت دے باغ بنا اللہ جڑے اسپتالاں کرانج بیمار نے شفا عطا فرما اللہ جس میری پین دی گود اولاد دے میوے تو کھالی نیک صالح اولاد عطا فرما میرے اللہ ساڑے گناہاں نو درگزر فرما ساڑیاں نیک تمنا آرزوਆਂ پوریاں فرما اللہ جنہ دے ماپے حیات نے شفا والی زندگی عطا فرما اللہ جنہ دے ماپے دنیا تو چلے گئے انہاں دیاں قبرانو جنت دے باغیچے بنا اللہ انہاں دیاں قبرانو جنت دے باغیچے بنا اللہ جڑے اسپتالاں کرانج بیمار نے شفا عطا فرما میرے اللہ قیامت دے دن سانو ساریانو اپنے عرش دا سایہ نصیب فرما اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا
اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا، اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا، اللہ جنہاں نو اولاداں دتیاں نہیں انہاں بچیاں نو اپنے ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنا، اللہ اے دین دا مرکز قیامت دیاں دیواراں تک آباد فرما، اللہ اس دین دے مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد فرما، اللہ قاری صاحب دیاں محنتاں قبول فرما، جنہ ساتھیاں نے دوستاں نے اللہ تعاون کیتا ہے اللہ انہاں نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما، اللہ اللہ جنہ نے تیرے راج دیتا ہے اللہ انہاں دے رزق مال و جان چ برکات نازل فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم، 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 وتب علینا انک انت التواب الرحیم، سبحان ربک رب العزت عما یصفون، والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔